سارے چھک لا۔ او سارے۔ یا کمینے۔ ویڈیو بناؤ۔ انشاءاللہ بڑی جلدی قیصر بھائی دا وی چینل جیہڑا ہے نا، او اساں شروع کرن والے آں۔ صحیح آکھدے ہو، تساں صحیح آکھدے ہو۔ Love you too. السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاڈا اپنا بھائی قیصر اور تے میرے نال ثاقب بھائی تے او کیمرہ مینی کر رہے ہن۔ اج بہت خوبصورت موسم ہے، جمعہ پڑھیا ہے، جمعے توں بعد جمعہ پڑھ کے باہر نکلیا تے بہت خوبصورت موسم ہویا کھلا ہے۔ بارش آئی ہے تھوڑی جہی تے موسم بہت خوب۔ ثاقب بھائی دا بڑا بھائی آیا ہویا ہے پٹھے وڈھن۔ جے اوہنے وڈھ لین تاں ٹھیک، نہیں تے سانوں آپ نوں وڈھنے پوسن۔ قربانی دے بکرے رکھے ہن، انہاں واسطے پٹھے وڈھن آیا، نہیں تاں ہن ثاقب بھائی بقلم خود وڈھسن، میں چا تے کپڑے چ پئیساں۔ بابر بھائی نے پٹھے وڈھ لین تے ہن اسی ایہہ چا کے ثاقب بھائی آپ لے جانے۔ تے بابر بھائی نے آکھیا ساڈے نال ہک ویڈیو بناؤ، تے ہن اساں بنائینے آں ویڈیو، وی کم وچ ولاگ وی آسی۔ ثاقب بھائی نے آکھیا کہ پٹھے تھوڑے نے تے ثاقب بھائی ہن آپ چارہ کٹ رہا ہے۔ بابر وڈھ گیا لیکن تھوڑے نے پئے۔ اچھا۔ تے موسم بڑا خراب ہویا کھلا، میں آکھیا تھوڑا جیہا ہور ہی وڈھ لئیے۔ میں تاں عید والے دن ہی وڈھ لو۔ ہاں، عید والے دن صبح صبح تے وڈھ لیساں فرسٹ ٹائم۔ ہاں، انہاں نوں کوئی کرنا ہے حلال۔ پتر میرے 26 پٹھے وڈھ دی یار بکریاں دے۔ پتر نہیں میرا۔ کتنے کے؟ ہاں، اتنے کو۔ اچھا۔ کتنے؟ اتنے۔ اور چاچا، اج کدھر گیا ہویا؟ آ یار منڈی گیا۔ اچھا۔ ہاں۔ ویچ آئے وچھے؟ نہیں وکیا۔ کیوں؟ او نا وچھے دے مل ریٹ تھوڑا لگدا۔ ہک ہی کوئی نہیں ویچے وچھا؟ نہیں، ہک لگیا ہی ہک سی۔ اچھا۔ تے کے آہدے منڈی والے؟ ہاں؟ صفائی ہوئی پئی ویکھی۔ ہاں، ماشاءاللہ صحیح ہو گئی۔ لڑائی پے گئی دے آوے۔ چاچا۔ میں ویڈیو بنائیندا پیا، ولاگ والی ہے۔ چاچا فرید چھڑا۔ چھک، او چھک لو یار۔ او چھکیندا کھلا ہے۔ او چھک لو سارا ہی۔ او سارا ہی چھک لو۔ او سارا ہی۔ یا کمینے۔ ویو واقعی بڑا پیارا ہو گیا تے اس ٹائم قیصر بھائی وی مربے جاونا ہے۔ آہدا مینوں بڑی جلدی ہے تے ساڈا ہک چاچا وی پتہ ادھر کھاد وغیرہ سٹ رہیا ہے۔ چاچا جی نیڑے آوے۔ تے آ ویکھو نا۔ ہور چاچا؟ ہیں؟ کیا آہدا نہ بناویے؟ نہ بناویے؟ چاچا توں کم کر یار۔ چاچے گارے دی ہک واری میں ٹک ٹاک ویڈیو بنائی آئی، بڑی وائرل ہوئی آئی۔ اس وجہ توں ہن ایہہ ویڈیو نہیں بنویندا ساڈے نال۔ آہدا تساں وائرل کر دیندے نے، مینوں مشہور کر دیندے نے۔ چاک دے لوک مینوں آہندے نے بھائی توں بہت دوڑے آتا ہے۔ ہاں جی، ہاں جی، قیصر بھائی ویڈیو تے بنا لیا نا؟ ہاں، بالکل۔ ہن چلیے فیر گھر ہیں۔ ہاں۔ موسم اج بڑا ٹائٹ یار بن گیا اس ٹائم۔ سورج ہی نکلیا کھلے۔ ہاں جی۔ ثاقب بھائی نے پٹھے وڈھ رہے ہن تے ہن بن رہے تے ہن اساں چلے آں۔ تے امید کردا تہانوں بڑے نے۔ بڑے نے؟ اچھا، امید کردا تہانوں ولاگ بہت اچھا لگسی۔ تے ہن اساں جا رہے ہیں۔ چینل ثاقب ولاگ ٹی وی نوں ضرور سبسکرائب کریا۔ انشاءاللہ بڑی جلدی قیصر بھائی دا وی چینل جیہڑا ہے نا، او اساں شروع کرن والے آں۔ ہاں، عنقریب آون۔ قیصر بھائی دی تاں پر شروع شروع توں ایکٹنگ کروا رہے آں بھئی ٹرین ہو جاوے۔ ٹرین تاں پہلے توں ہے، لیکن تھوڑا جیہا نا کیمرے دے اگوں جھجکدا ہے۔ اچھا۔ تے ایہدے چینل تساں ضرور سبسکرائب کرنا ہے۔ عنقریب ایہدا لنک میں ڈسکرپشن وچ دے دیساں، تساں ایہدا چینل وی ضرور سبسکرائب کرنا۔ اوہدیاں دو تن ویڈیو بنانیاں تے فیر اساں جانا ہے گھر۔ لو you to ہو گیا آل فرینڈ۔ تساں ہی آکھ دیو، تساں ہی آکھ دیو۔ Love you to. پٹھے چاکراں جنے چکا۔ بھئی تھبی پٹھیاں دی کلا چال ہے۔